بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ العلی السمیع الکبیر الاکبر نسلم و نصلی علی النبی الجلیل الاجدر نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ من الاسود والاحمر ونشہد ان من هو سیدنا وسند الوراء بأجملہ بالہدى ودین الحق اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ووصینا الانسان بوالدیہ حسنا وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كنتم تعملون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد للہ رب العالمین اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صل علیہ دربار الہی دے اندر دعا ہے کہ اللہ پاک لا ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید جو کہ نسل انسانیت واسطے اللہ نے صرف اور صرف شیطان اور صحب قرآن
محمد ذی شان دے رستے دی پہچان کرا کے امت محمد الرسول اللہ واسطے نجات دا ذریعہ بنا کے بھیجے ہے۔ آسمان دے تلے زمین دے اتے لکھیون والیاں تحریر ہون والیاں بے شمار کتاباں، ہر کتاب دا اپنا مقام ہے، اپنی شان ہے، مگر اللہ فرماندا ہے ساریاں کتاباں دا امام بنایا ہے تو میں قرآن نو بنایا ہے۔ جس طرح سارے نبیاں دا امام محمد رسول اللہ، سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم ہن، اسی طرح اللہ نے تمام کتاباں وچوں مرتبہ تے منزلت تے مقام تے درجہ تے فضیلت نال مزین فرمایا ہے تا قرآن کلام اللہ نے فرمایا ہے۔ ہر کتاب وچ وعدہ گھٹ ہے، ہر کتاب دے اندر رولے بھنڈیاں جھگڑے فساد موجود ہے، ساریاں لڑائیاں تے جھگڑے تے فساد ختم کرن والی کتاب ہے تا ہک اللہ قرآن ہے۔ کیوں؟ اے میرے محمد الرسول اللہ دا فرمان ہے، اس نو سب تو پہلے پڑھ کے سناون والا محمد جوان ہے۔ اللہ فرماندا ہے ساری کائنات دی زبان نو ٹھکرانا پوے تو ٹھکرا دیں، سارے جہان نو چھجنا پوے تو چھڑ دیں، سارے بول اپنی کمر دے پیچھے سٹنے پون تو سٹ دیں، مگر اے انسان جتھے آ جائے نمبر زبان محمد الرسول اللہ دا اتھے مر جاویں، میرے محمد دی زبان نو کانڈ نہ پیا کرے۔ تجھے بالفرض تو اس میرے محمد دی زبان نو کانڈ چا کیتی، میرے محمد دے بولنو نہ منیا، میرے محبوب محمد رسول اللہ دے فرمان دے اندر دوے فرمان ملوث کر کے انہاں ترجیح چا دیتی، دن قیامت دے اللہ دی قسم تیری شکل مسحور علی تے کتے علی بنا کے جہنم دی آگ دا ایندھن بنا دے سا۔ وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ دی عدالت لگی ہونی ہے، رسول پاک پوچھنا ہے اللہ اے لوگ کون کھلوتے جنہاں دی شاہ رگ تے گھنڈی تے نرگڑ تو تلے تلے بندے معلوم ہوندے تو اتو گندے معلوم ہوندے، یہ کون لوگ نے؟ اللہ فرماونا ہے میرا سونا پھول محمد الرسول اللہ، دنیا دے اتے تو محمد بول دا رہے ہیں، اپنے انمول جوہر تے موتی رول دا رہے ہیں، غلاب نالو سونے بول دا رہے ہیں میرا محمد پاک جی، اج تو محمد چپ کر کے کھلومنا ہے تے جیڑا میرا پیغمبر 23 سال اس زمین اتے چپ کر کے رہے ہیں، اساں اس قرآن نو آکھنا ہے بول بول کے انہاں دے بارے وچ شہادتاں دے میرا قرآن پاک، تے جے اے میرے محمد دی زبان تیرے میرے خلاف گواہی چا دیتی، خدا دی قسم چھٹن دی گنجائش کوئی نہیں ہومنی۔ اللہ اکبر۔ پھر بہرحال بڑے خوش نصیب اساں لوگ جنہاں اللہ نے اس ملک پاکستان دے اندر راندیاں ہویا 3 روزہ نصیب فرما چھڑیا ہے۔ خوش نصیب ہاں اساں، ہو سکتا ہے بھامیں کمپنی آلیاں خدا دے قہر تے غضب تو ڈر کے ہی بنایا ہوئے، لیکن بنا چھڑیا الحمدللہ، کیونکہ انہاں دا عقیدہ اے ہے اے مشرک کمپنی دا
کہ جڑے دہاڑے دو خطبے اکٹھے ہو جان انجے سمجھے آئے اللہ دا قہر تے غضب آوینا ہے۔ عید دا خطبہ ہی تے نماز جمعہ والا خطبہ ہی، جے دو جمعے خطبے اکٹھے ہو جان تے کی ہوندا ہے؟ اللہ دا قہر تے غضب تے عذاب۔ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ انہاں بیچاریاں ہدایت نصیب فرمائے۔ تساں رمضان دے روزے ہی رکھن، نمازاں پڑھیاں، اللہ دیاں بڑیاں تعریفاں کیتیاں، بڑیاں بندگیاں کیتیاں، اپنی اپنی قوت طاقت ہمت دے مطابق کوشش ہر انسان نے کیتی ہے کہ میرے نال میرا مالک راضی ہو جائے۔ اللہ دے پاک رسول نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، توجہ میری گفتگو تے کر، سب نماز کس ٹائم پڑھنی ہے یا میری مرضی تے آئی پڑھنی ہے؟ تو جو میں ہو سکتا 2:30 بجے تک انہاں گھیل کے لائے جاؤں، وہابیاں کو مرواوے ہے نہیں میں نے۔ چلو بہرحال اپنی گل تے ہن پکے رویا ہے۔ پہلے کس ٹائم پڑھ دے ہو؟ جمعہ دی نماز کس ٹائم ہوندی؟ ٹھیک ہے میں نے سمجھ تو گل آ گئی ہے نا۔ بزرگوں، عزیز ساتھیوں، پہلی مرتبہ اس مرکز دے اندر اللہ دے فضل اور او دی رحمت دے نال اللہ نے حاضری دا موقع نصیب فرمایا ہے۔ میری کوشش ہے کہ میرا آنا اور دوہاڈا بھی تشریف لے آونا اللہ اپنے دربار وچ قبول فرمائے تے ساڈی مسلمانہ دی نجات دا ذریعہ بنائے۔ اصل مقصد ہے کہ ساڈے جو گناہاں نال رجسٹر فل ہوئے اللہ اپنی رحمت دے نال انہاں سارے مٹا کے جتھے جتھے جس درجے دے گناہ لکھے آن اللہ اپنی قدرت تے رحمت نال نیکیاں لکھ دے وے۔ وہ قادر یار لکھ سکتا ہے، وہ دے واسطے کوئی مشکل۔ اللہ اکبر۔ نیت صاف رکھ۔ مسیح تے آویں نا دیوبندیاں گھر چھڑ کے آیا کر، بریلوی گھر چھوڑ کے آیا کر، حیاتی مماتی اشاتی اے فرقے تے دھڑے تے جماعتاں تے ٹولے اے سارے مسیح تو باہر رکھ کے آیا کر۔ اے مسجد بھی اللہ دیئے تے ساڈا مذہب بھی اسلام ہے۔ ساڈا مذہب کیڑا ہے؟ اے آدھا انہیں ان الدین عند اللہ الاسلام۔ اللہ کرے تے سب مسلمان بن جائیے، حیاتی مماتی یہ فرقے تے دھڑے ٹولے اے ساڈی صرف ہے دا مسئلہ ہے۔ رمضان دے اندر تساں قرآن سنے ہیں، ہر مسجد دے اندر نماز تراویح ہوئی ہے، بریلویاں دی مسیح تے چی، دیوبندیاں دی ویچی، اہل حدیثاں دی ویچی۔ اور یار سارے ہی ہوئی نہیں پڑھیا یا کسے کوئی نویں کتاب پڑھی ہے؟ اللہ انہاں مولویاں غیرت ایمان نصیب فرمائے، اللہ انہاں مولویاں ہدایت نصیب فرما۔ خدا پاک دی قسم چاہ کے آدھا پیاں ممبر محمد رسول اللہ تے کھڑا ہو کے کہہ رہے ہیں اسا مولوی بندے دے پھڑ بن جائیے، اے عوام جڑی ہے سارے ہدایت مل جائے۔ ایک مسیح اللہ ادھے چھکدا ہے، دعا پنجالی ادھے چھکدا ہے، دعا ادھے چھکدا ہے، تریا ادھے چھکدا ہے۔ نہ بھائی نہ اس مسیح تے نہ جاویں تیری نماز نہیں ہوندی، ادھے نہ جاویں تیری نماز نہیں ہوندی۔ او جناب انج کردا ہے تے فلانا انج کردا ہے۔ او یار اس نو آکھ بھی میں نے قرآن سنا۔ کیڑی کتاب؟ قرآن ہر گھر دے اندر موجود ہے، مگر وہ وکھری بات ہے اساں اس نو پڑھ دے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن نے محمد رسول اللہ دے فرمان دی تائید فرمائی۔ رسول محترم نے فرمایا کچھ لوگ انج دی ہونے سارے روزے رکھیں نماز دے، رمضان دے 30 روزے یا 29 روزے سارے رکھیں، بڑی کوشش نال رکھیں، گناہ بھی انہاں وچ کوئی نہیں کیتا، نمازاں بھی پورے مہینے دیاں پڑھیاں، ایک نماز نو بھی چھوڑیا،
ذکر بھی کیتے رب دیاں بندگیاں سناواں او دے گیت بھی گائے بڑے استغفار کیتے مگر پھر بھی جداں بندہ مرسی نا اللہ او دے ساریاں نیکیاں تے بندگیاں تے عبادتاں ایک پلڑے وے سائیڈ تے رکھ کے او دے منہ تے مار دے سی۔ توجہ کرنا میرا دوست، قرآن میرے سامنے پہ ہے تے جے اے دے تو ہٹ کے تین مسئلہ دساں تے اللہ میری شکل ہی سور علی بنا دے تے جے قرآن تیرے سامنے بیان کراں تے پھر تو آکھے میں ایک کام نہیں کرنا وا تو ہی دن قیامت دے جہنم دے لتر ہی کھاونے جنت نصیب کوئی نہیں ہونے۔ اللہ اللہ، میری زبان سخت ضرور ہے تے جے گولیاں میریاں پچ گئیاں تے انشاءاللہ شفا ضرور ہو سی۔ اللہ او کیڑا بدبخت انسان ہے جیڑا بیچارہ نمازیں ہی پڑھے تہجد ہی پڑھے ساری ساری رات قیام دے اندر کھڑا ہو کے تیریاں عبادتہ کرے تے جدہ مرے چاہ کے جہنم چاہے گاویں دستے صحیح سانوی۔ اللہ فرماندہ ہے او دی وجہ اے ہے اس نے میں محمد دے فیصلے نہیں منیا، جیڑا میرے محمد دی زبان نے فیصلہ کیتا ہے اس نے میرے محمد پاک دی زبان پاک دے فیصلے دا انکار کیتا ہے۔ وہ کیڑا فیصلہ ہے؟ آؤ اللہ دے قرآن کو پوچھ دے ہیں اللہ او کیڑا فیصلہ ہے جیڑا زبان محمد رسول اللہ نے فرمایا ہے۔ اللہ اکبر، تے جے رب دا قرآن تے محمد دا فرمان و فیصلہ سنا دے وے مسلمان بندے نے مننا چاہیے یا انکار کرنا چاہیے؟ ہاتھ کھڑا کر کے وعدہ کرو جڑے خدا دے گھر چ بہ کے اج رب دے رسول دے فیصلے نسا منسا ہے۔ میرا بھی وعدہ ہے دوڑے میں بھی منسا تین بھی مننا پاؤنا ہے اج تے جے نہ منسے نماز ضائع ہو وئی سیا، تہجد برباد ہو وئی سیا، ذکر تے اذکار برباد ہو وئی سنی، سارے رمضان دیاں کروائیاں ہویاں سحریاں تے افطاریاں رول وئی سنی۔ ایک فیصلہ میرے محمد پاک دا من لیا آج ہٹ کے پتہ نہیں رمضان تیری میری زندگی وچ آمنا ہے یا نہیں۔ 15واں سپارہ سورہ بنی اسرائیل آیت نمبر 22، سمجھ آ رہی ہے گل؟ کیڑا سپارہ ہے؟ اور سورہ بنی اسرائیل آیت نمبر 22، جا جہندہ مرضی لکھے ہوئے جا کے ترجمہ چال ہے۔ اللہ دے قرآن نے فیصلہ کیتا ہے تے کروایا اپنے محمد پاک دے سونی زبان مقدس چوئے۔ اللہ اکبر۔ وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ توجہ میرا دوست، نمازاں پڑھنا لیا خیال کریں، تہجد گزارا خیال کریں، حاجی صاحبہ خیال کریں، او مولویو تساں بھی سن لوے ہے، او نوجوان میرا پھرا اللہ دے قرآن دا فیصلہ آ گئی تے رب دا قرآن کے کہہ رہے ہیں وَقَضَى رَبُّكَ، اے میں اللہ دی قضائے، اے میں اللہ دا قانون ہے، اے میں اللہ دا فیصلہ ہے۔ اچھا اللہ تیرا فیصلہ کیا ہے؟ اللہ فرماندہ ہے اللہ تعبدوا الا ایاہ، اے میں
اللہ دا فیصلہ ہے عبادتاں کرنیاں نہیں تے میریاں کیتیاں کر حمداں کرنیاں نہیں تے میرے نام دیاں بزرگیاں کرنیاں تے میرے نام دیاں تعریفاں سناواں تے گیت گاونے نہیں تے صرف میرے نام دے اوکھا ہوئے تاں سوکھے چوئے تاں مشکل چوئے تاں آسانی وے چوئے تاں اللہ تعبدو بندے دا پتر اوہ ہوندے جیڑا ہکلے دے سامنے جھکونا لاوے انسان اوہ ہوندے جیڑا اللہ دیاں تعریفاں کرن والا ہوئے اللہ فرماندا ہے تینوں ہاتھ میں دیتے جے میرے بوئے تے دروازے تو ہٹ کے انہاں ہتھاں نے خیراں تے استعمال کریں پیر میں دیتے نہیں جے خیراں دے دروازے تے چل کے جاویں تیرا وجود میں بنایا ہے کن میں دیتے اکھاں میں دیتیاں تینوں بولن والی زبان میں دیتی ہے حتیٰ کہ تیرا متھا میں بنایا ہے بنا کے میں اللہ نے آکھیا ہے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم بزرگوں نے سانس تھوڑا جہا کھینچ رہا ہے صرف یہ سیٹ کر دو باقی فٹ ہے سانس نہ کھچے کیونکہ 29 دیہڑے ہو گئے بول دیاں ہن ہے ساڈا پانی میں پورا ہویا کھلوتا اللہ دے پاک قرآن نے بڑے پیارے انداز نال اللہ فرماندا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ او انسانا صد من مریا کر حمداں میریاں کیتیاں کر بزرگیاں میریاں بیان کیتیاں کر اچھا اللہ میرے اتے قرض آ گیا ہے میں نے روٹی کھاون کوئی نہیں پی مل دی اللہ سیاں حالات بڑے خراب ہو گئے کھاون تے پیون دی شے بھی کوئی نہیں حتیٰ کہ مقروض ہویا پیا آل اولاد بیچاری تنگ آ گئی ہے اللہ فرماندا ہے میں نے انج معلوم ہوندا ہے تیرے اندر کئی خرابی ہے تیرے وجود دے اندر خرابی آ چکی ہے کیوں ساری کائنات تکوڑی ہو سکتی ہے آسمان دا ٹوٹ جاونا زمین دا پھٹ جاونا تے ٹکڑیاں میں دے تقسیم ہو جاونا اللہ دے قسم ہو سکتا ہے مگر نہ اللہ دے قرآن چ رہ با سکتا ہے نہ محمد سونے دی سونی زبان چ عیب آ سکتا ہے اچھا اللہ سائیاں آج اساں پاکستانی مسلمان ہر بندہ پریشان ہے حالات تو تنگ آیا کھلوتا ہے روٹی ٹکر کماون تو اوکھا ہویا پہ ہے اللہ فرماندا ہے اے تا تیرا اپنا قصور ہے کیونکہ میرے محمد رسول اللہ نے فرمایا ہے جیا جے قوموں سی جیا جے لوگوں سن اللہ نے انجے دا انہوں حکمران بھی دیونا ہے حکمران بھی انجے دے ہونے جویں دا اساں ہونا ہے جے ساڑیاں عادتاں تے خصلتاں تے سیرت کردار عورتاں دی طرح ہو جاوے تے حکمران بھی ساڑے اتے والے رن نہیں ہونا ہے حکمران بھی ساڑے اتے بیبیاں بھی ہونا ہے گھر دے اندر بھی حکمرانی سوانیاں دی تے ملک پاکستان تے حکمرانی بھی رنہ تے عورتاں دی اللہ فرماندا ہے میرے محمد دے فیصلے نہ مان لائے اللہ دی قسم اللہ سائیاں جے سانو روٹی دی ضرورت ہوئے تا کیڑے طریقے نال منگنا ہے اللہ فرماندا ہے آ میں تینوں ایک مثال دے دیاں قرآن دا فیصلہ میرے محمد دا فیصلہ چچا جی تھوڑی جی ڈبلنگ بند کرے ڈبلنگ بند کر دے آواز صاف نہیں سمجھ نہیں آ رہی ہے اللہ دے پاک پیغمبر حضرت زکریا دی بھانجی
زکریا پیغمبر اپنے گھر دے اندر بند کر گئے، دروازہ بھی بند، روشن دان بھی بند، تے جیوں پیغمبر آیا ہے تینوں روٹی دے ٹکر دی مثال دے دیا میرا دوست۔ اللہ دا پاک پیغمبر آ کے دروازہ کھول دے، جیوں دروازہ کھولے ہے اللہ دی قسم ہے اللہ دے پاک پیغمبر حضرت زکریا ویکھ رہے ہیں او معصوم بچی او دے سامنے طرح طرح دے میوے تے پھل پائے ہوئے، دروازے بھی بند ہیں، تالے بھی لگے ہوئے، روشن دان بھی کوئی نہیں، کوئی آمن والا ذریعہ بھی کوئی نہیں۔ تے تیسرے نمبر تے زکریا پیغمبر نے جدا اونا ثمرات تے پھلاں دے ویکھے ہے، دل نے فیصلہ کیتا ہے معلوم انجن دے اس جہان دے۔ پوچھدا پیا ہے اللہ دا پاک پیغمبر، اے میں تینوں سبق دے رہا ہوں، اللہ دا قرآن آدھا ہے اللہ تعبدو، اے متھا تینوں میں دیتا او انسانا، اس نو میرے سامنے چھکا، اینو میرے سامنے عاجزی کر، تے ول ویکھ اساں تیرے واسطے رزق دے دروازے کیویں کھولنے ہیں۔ اللہ دا قرآن آدھا ہے جس ویلے زکریا نے پوچھے اے میری بچی شالا خیر آوی، میں تا کنڈا لا کے گیا، دروازہ بند کر کے گیا، تالا مکفل کر کے گیا، کوئی ذریعہ بھی کوئی نہیں، اے ثمرات پھل کہیں دیتے نہیں، کون دیون والی؟ تے پوچھ رہے ہیں اللہ دا پاک پیغمبر یا مریم انا لک ھذا، خدا دی قسم قربان جمع اندازے قرآن دے سمجھاون تو، اللہ تیرے سمجھان تو قربان جاوا، توحیدیاں دے منن تو قربان جاوا، اس مشرک قبر چٹ بے ایمان دے نہ منن تو بھی قربان جاوا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں زکریا آدھا یا مریم انا لک ھذا قالا ہوا، ہائے ہائے بچی آدھیے زکریا پیغمبر جی یا مریم انا لک ھذا قال ہوا، قال ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ مسلمانوں اے متھا جیڑا بندہ صرف اپنے مالک دے سامنے چھکاندا ہے، میرے رب دا فیصلہ ہے میں اللہ اپنے محمد دے امتین ذلیل نہیں ہون دیندا، میں انہوں رسوا نہیں کریندا، میں انہوں ٹھٹے نہیں مرویندا، میں انہوں دھکے نہیں دیویندا، مگر شرط اے ہے اللہ تعبدو، عبادتاں کرنیاں تا صرف اللہ دیاں کرنیاں۔ عبادت کس دیئے؟ اللہ دیئے، تو تیری میری ماجدہ تھان پیچھے خراب ہوندہ ہے۔ اسا مولوی صاحب کو پہلے لگے وینے ہیں کہ پھوکا چمار، ایمان ہے ساڑھا اس قرآن ہوتے بول نہ سکتے تھے انہیں تو کرنا پوسی۔ خدا دی قسمیں انسان مردہ مر جائے، رب جیندے دا دروازہ چھوڑ کے کسی اور دروازے تے نہ جائے۔ 3-10,000 دی ضرورت پہ جائے نا، میرے کو لئی سوال کرنا ہوئے یا من تیرے نال مطالبہ ہوئے، 15 واری میں سوچنا ہے، اللہ کرے تو میں نے اے دے کو لو پوچھنا ہے، اپنے ایمان نال فیصلہ کرے، انجے ہے دل یا تسلیم کردہ ہے یا دل مندہ ہے، اللہ کرے تو میرا سبب کسی اور سائڈ تو ہو جائے، اللہ کوئی اور انتظام کر دے، من اے دے سامنے سیر نیواں تے جے لے لوے نا تے گلی وچوں چوتھے دیڑے بندہ سامنے مل جائے، خدا دی قسم بندے دیاں اکھاں تلے ہوئے نہیں۔ ہائے ہائے تے تو تے متھے ہی سارا انہاں دیاں گوڑیاں میں جو رکھی کھلوتا انہیں، تو کتھے دا مسلمان ہے؟ ہائے ہائے اللہ تعبدو الا ایاہ۔ حضرت مریم فرمان دیئے حضرت جی تو تے سبب ویدہ پہ ہیں، چھت ویکھی دیواراں ویکھیاں نہیں، دروازے ویکھے نہیں، اللہ دا رسول
مگر مینو اس دتئی جڑا چھتاں دا محتاج کوئی نہیں یا مریم انا لک ھذا کون دے گئی مریم صدیقہ دیے ہوا من عند اللہ مگر آج میری بھی دعا ہے اللہ انہوں شہر ورکان لے جنہاں نے روٹی دی ضرورت دھیاں دی ضرورت پتران دی ضرورت اسباب دی ضرورت مسجد دی انتظام دی ضرورت لیٹان دی ضرورت پلیٹان دی ضرورت کنولٹر دی ضرورت اللہ اسا تیرے کولو پہ منگے نے ہیں کیونکہ اسا منگ دے تیرے کولو سونا لگ دے ہیں چھک دے بھی تیرے اگے سونا لگ دے ہیں اللہ فرماندہ ہے اے ایک کام کرنا تیرا کام ہے میرے محمد دا خدا ہومن دی قسم ہے وہ انسان صدی منا لیا وہ دیوبندی صدی منا لیا وہ بریلوی صدی منا لیا حیاتی مماتی عشاتی صدی منا لیا اللہ دی قسم ہے اے متھا ہکلے دے سامنے جھکا جا مردہ مر جاویں کسے دے سامنے جا کے یہی نہ پیا کرے اے ایک کام کرنا تیرا کام ہے تیریاں دنیا تے بھی عزتاں بلند و سن دن قیامت دے اللہ محمد نال رلا کے جنت دا مالک بنا دے سی ہائے ہائے جنت چاہنا ہے تے آ اللہ دے قرآن دا مطالعہ کر تے محمد دے فیصلے مان محمد پاک دا فیصلہ رسول پاک فرمان دن نمازاں پڑھن والے ہومنن ایت جناب حاجی ہومنن وچے مولوی بھی ہومنن ہکلن منن والے بھی ہومنن تویز لکھن والے بھی ہومنن پھوکے مارن والے بھی ہومنن چلے کٹن والے بھی ہومنن دھوڑیاں دکھاون والے بھی ہومنن ادھی رات نو سریوں تے مان دے تیل دے اندر جناب دیوے بلا کے جن کڈن والے بھی ہومنن سارے ہومنن ملونٹے مگر اللہ فرماندہ ہے آؤ مسلمان صدی منا لیا میرے محمد دا فیصلہ کیا ہے عبادتاں بڑیاں کیتیاں نہیں حمداں بڑیاں کیتیاں نہیں سناواں بڑیاں کیتیاں نہیں گیت بڑے گائے نہیں تہجد دے اندر ساری رات روندہ رہ گئے مگر اللہ دے پاک رسول فرمان دن قیامت دے ہو دیاں کوئی عبادت قبول نہیں ہونی ہائے ہائے اللہ جرم کیا ہے اللہ دا قرآن دا ہکا جرم ہے اس انسان نے عبادت تے بڑی کی تھی ہے مگر میرے محمد دا فیصلہ نہیں منا کیا فیصلہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا نوجوانوں خیال کرے اج تنوں شہر دیاں گلیاں وچ ٹر دے تو آدھے میرے نا دا ماں نے جمعی ہی کوئی نہیں میں کون تے فلانا کون میں کون تے میرا بھرا کون میں کون تے میرا چاچا کون میں کون تے میرے نانکے دادکے مامے کون میں کون تے میرا پیو کون میں کون تے میری اماں کون میں کون تے میرا بھرا کون اللہ فرماندہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا توجہ ہے ہائے ہائے میرے محمد دا فیصلہ ہی غور کریں عبادت کرنا لیا
اپنے گھر دی چار دیواری وچ تصور کر، اپنے ویڑے وچ ویکھ میرا دوست، اپنی حویلی وچ ویکھ میرا دوست، اپنی چل تے نظر پاؤ میرا یار۔ اللہ فرماندا ہے ساریاں عبادتاں کیتیاں نہیں، وڈیاں بندگیاں کیتیاں نہیں، بڑے روزے رکھے نہیں او انسان، مگر تیرا پیو روندا رہیا ہے، تیری اماں تیرے تو تنگ ہے، اوکھا ہے تیرا باپ تیری زبان تو، تیرا والد تیرے تو تنگ ہے، تیری اماں تیرے تو تنگ ہے، او چودھری صدی منا لیا، مولوی صدی منا لیا، پیر صدی منا لیا، اکابر صدی منا لیا، او بزرگ صدی منا لیا، او ماڑا تے چھوٹا تے وڈا صدی منا لیا۔ اللہ فرماندا ہے میں نے اللہ عمر دی قسم ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ، میں انہاں نوجواناں دی کوئی عبادت قبول ادو تک نہیں کرنی جداں تک انہاں دے دل دے اندر اپنے والدین دی عزت قدر پیدا نہ ہو جائے۔ اج کل اپنے والد نو لتر مار رہے ہیں، ہائے ہائے پتہ نہیں کیڑی جات میں ذکر کیتا ہے، میں پیچھے تقریر کرن گیا، خدا دی قسم میں نے ایک بابا بڑھا رو کے آدھے کاری صاحب میری علیحدہ ہو کے تھوڑی جی گل سنے ہے، مکھے جی چاچا اللہ دا واسطہ ہی ہے، میرا بچہ ہے فلاں جگہ تے بیٹھا ہے تے فلانی سائیڈ تے بیٹھا ہے، اس نو آکھ دے اللہ دا واسطہ ہی منو مارے آتے نہ کر۔ سفید داڑھی بزرگ دی اجی میں میرا چاچا بیٹھا کیڑی سونی داڑھی، اللہ دی قسم بول کے والد مینوں آدا ہے قاری صاحب میرا فلاں مقام اتے پتر بیٹھے فلانے رنگ دے کپڑے پائے ہوئے، بڑی اعلیٰ قسم دی ٹوپی پا کے بڑی اعلیٰ قسم دی نماز پیا پڑھ دئی، مگر اللہ دا واسطے ہی انہوں آکھتا صحیح مینوں ماریا نہ کر، مینوں چھڑکیا نہ کر، مینوں لترا نال مار دے، میرے منہ تے چاٹا مار دے، خدا دی قسم ان آنکھ زبان استعمال کرنی تا کر لے، مگر لتر چھلن دی ان میرے وجود چ طاقت کوئی نہیں۔ مسلمان نمازی ہے، روزے رکھن والا ہے، تہجداں پڑھن والا ہے، دعاواں کر رہا ہے اپنے مالک کے، مگر قرآن آدائی وَبِالْوَالِدَيْنِ احسانا، تیرے گھر دیاں الماریاں دے اندر 15 تے دادا سوٹ ٹنگے ہوئے مولوی صاحبہ تے تیرے ابے اندے واسطے ہکا سوٹے، ناراض نہ ہوئے جے ہو بھی جاؤ تو ایو کر سو گو بلئی سو نہیں اور کچھ نہیں کر سکتے، مگر میری ذمہ داری ہے اس سٹیج محمد رسول اللہ جے تمہیں اپنے مالک نو حساب دیونا ہے، تیرے کولو ایک سوال ہونا ہے انہوں شہرے آلیا اسا مولویاں کولو 2 ہونے، اللہ پوچھنا ہے میرا قرآن تیرے سامنے آئی، میرے قرآن دا علم ہونے دے باوجود، محمد دی زبان دا علم ہونے دے باوجود اپنے پیٹ دی خاطر کیوں چھپائے، اپنے ڈھڈ دی خاطر کیوں ڈنڈیاں ماریاں نہیں، اس بھولی بالی قوم نے کیوں رولیاں چپائے، کیوں پھڑیاں چپائے، کیوں سجیاں کھبیاں مار کے، اے بھی سچا ہے تے او بھی سچا ہے، اے بھی سچا ہے تے او بھی سچا ہے، سچا ایک قرآن ہے تے ایک میرا محمد جوان ہے، جے سچا بن نہیں تے اے دے نال تعلق پیدا کر۔ اللہ دی قسم ہے اللہ دے قرآن نے فرمایا آپ دادا سوٹ پانے والد واسطے ہکا سوٹ ہے، آپ 14 کھانے کھانے شوارمے کھانے برگر کھانے، حتیٰ کہ جے تیری زوجہ حیات رات نو آکھیں چنگا میں ادوں توڑی تیرے نال بولنا نہیں جدوں توڑی میں تو پیزا نہ لیا کے دے تو اتھے ہی اٹھنا ہے بھج پاؤنا ہے، تے جے والد صاحب چاکھن او میرا بچہ میری طبیعت خراب ہے، من جناب سر نو درد آ گئی ہے، میرے میدے وچ درد ہے، میرے وجود دے اندر دردن، اللہ دا نام ملتے من میڈیکل سٹور تو کئی 4 گولیاں لیا دے، تو آنے پاپا تینو ادھی رات نو چیتا آندہ ہے،
ہن کوئی ٹائم ہن کوئی باہر نکلن نہ لویلے اے جدا ابے دا نمبر آوے جدا والدہ دا نمبر آوے تین رات یاد آویندی ہے تین جناب ویلے یاد آویندے تین ٹائم نظر آویندے تے جدا کرما والی دا نمبر آوے تینوں پتہ ہے روٹی کوئی نہیں ملنی اس ویدن جی تو ناراض نہ ہو میں ہونے وینا اس واسطے اللہ فرمایا جی میں اپنا خیال کرنے ایک باری اپنا بچپن تویک اور میرے نوجوان بھائیوں بزرگوں دوستوں سجنوں تہاڈی محفل تے مجلس دے اندر اس مسجد بیت المکرم دے اندر چھوٹے چھوٹے بچے بھی آئے ہوئے ابا جان انہاں نوں انگلی تو پھڑ کے لے کے آندا ہے بھائی لے کے آ رہے ہیں جناب اری آ رہے ہیں کدے سجے گردہ ہے تو کدے کھبے گردہ ہے اپنے آپ نہ لو والد نو بچے دا احساس زیادہ ہوندہ ہے کہ دائیں گر نہ جائے اس نو چوٹ نہ لگ جائے اس نو تکلیف نہ آ جائے اس نو دکھ نہ آوے اے میرا معصوم بچہ روون نہ لگ پوے اوہ نوجوانا ایک دیاڑے تمہیں معصوم آئے ایک دیاڑے میں بھی معصوم آئی تینوں ابے چلنا سکھائے بولنا سکھائے آج ہر کسے ہوتے احسان کرنا ہے سجنن عیداں دینا ہے بیلڑیاں عیداں دینا ہے حتیٰ کہ فرینڈ نو عیداں سینڈ کرنا ہے تے کدے اپنے باپ دا بھی خیال کر لیا کر اپنی والدہ دا بھی خیال کر لیا کر سردی دا موسم آیا پودیاں راتانی بارشاں لگیاں ہویاں نی بدل وسدے پیانی تے تو پخانا چکیتا ہے تو بولن جوگا نہیں دسن جوگا نہیں حرکت کرن جوگا نہیں سوا چاچا تو اور تو کچھ نہیں کر سکتا مگر قربان جاواں اماں دی شان تو قربان جاواں والدہ دے مقام تو تیری میری اماں نے تین تے من چاہ کے اپنے سینے تے لٹا کے ساری رات اللہ دی قسم چاہ کے آدھا اس ٹھنڈے بستر اتے گزارا تا کر لیا ہے بخار تا لے لیا ہے دردہ تا لے لیا وجود جا تکتیفہ تے لے لیا مگر تین اپنے سینے تے لا کے دل چیا خیال آیا ہے ہائے اللہ میں تا سردی چھل لے سا کہ دائیں میرے لال نو ٹھنڈ نہ لگ جائے تو چار بیلیاں دے اندر بیٹھا ہوں میں تیرے والد صاحب وچے آ جاون تو آنے بابا دوے کمرے وچ لگاون ساڑھے وچ ساڑیاں گلاں وچ نہ بولیا کر جس تین بولنا سکھایا ہے آج اس نو ہی بھوک دا پہ ہے تے آدھا ہے میں مسلمانا آدھا ہے میں اہل حدیثا آدھا ہے میں مولویاں آدھا ہے میں پیراں اللہ دا پاک رسول محمد رسول اللہ فرمان دے اور جس دن بولنا سکھایا ہے اس نو یادہ پیو میرا پیو چپ کر تینوں بولن دا پتہ کوئی نہیں سوشل میڈیا دا دورے جدید دورے ساڑیاں کپاں وچ ساڑی رنگ وچ ابا بھنگ نہ پائی کر ناراض نہ پہ ہوندے حالات ساڑے اس طرح دے جی ہاں اللہ فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا آپ چنگا لباس پائی تے ابے اورا 3 سال دا پرانی پگ جڑی ہے اس سے دھی کو لدوہا کے تسیر تے بن لیا ہے ہائے ہائے واہ والدین دوڑی عظمت قربان پترن پالدہ رہے ہیں کھوائندہ رہے ہیں پوائندہ رہے آج داڑی چٹی تھی گئی مگر پامنو چنگا کپڑا کوئی نہیں سیروتے چنگی پگ کوئی نہیں پرانی جتی پا کے والد صاحب عید تے ویندے پین واہ پتر تیرے تے میں قربان جاواں جیڑی تو چھوٹی عید تے جتی پاویں وڈی تے نہیں پاندا عید الفطر تے کپڑا پاویں اللہ دی قسم عید الاضحیٰ تے تو کوئی نہیں پاندا 2 سال پرانا تیرے کپڑے دے تیرے والد لباس ہے وَبِالْوَالِدَيْنِ
احسان جے آپ چنگا کھانا ہے جے تیرے اندر غیرت ہوئے والدین نو بھی چنگا کھوایا کر آپ اعلی لباس پانا ہے جے تیرے وچ حیا ہوئے تیرے وچ غیرت دی رتی ہوئے تے آپ چنگا لباس جی میں پائے اپنے والد نو بھی اعلی لباس پوایا کر پوانا چاہیے یا نہیں پوانا چاہیے ہیں جڑے اپنے والدین نو آج نویاں جوتیاں لے کے دے سو جی کپڑے نوے ہونے چاہیے پاگ سونی ہونی چاہیے لباس اچھا ہونا چاہیے تو تے خیر درزیاں رمضان چڑھن تو پہلے ہی دے چھوڑے آن ابے آندہ خیال ہے جی ابے آندہ سوٹ اگے ہے وہ استعمال کر دے انہوں نے پسند ہی ہوا جی تین بھی پسند ہوا ہونا چاہیے ہے نا والد دا خیال کر میرا دوست اچھا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما ہائے ہائے اللہ فرماندہ خیال کریں اما یبلغن عندک الکبر والد صاحب دی داڑھی سفید ہو گئی سیر تو وال گر گئے وجود کمزور ہو گیا چلن دی طاقت نہیں ہائے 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 میں جمعے تو پہلے آیا انجے میرا ایک بزرگ گیڑے چ داخل ہویا ہے او دے ہاتھ دے اندر آسا تے ڈنڈا تے سوٹا آئی ارادہ تا میرا ہو رہی تقریر کرندہ مگر اللہ دی قسم ہے میں اس چاچے لو ویک کے میرے دل نے فیصلہ کیتا ہے یار ہو سکتا ہے کسے میرے برادا ستا ہویا نصیب جاگ جائے تے او دیاں نمازاں تے ذکر تے روزے تے تہجداں رمضان دیاں برباد نہ ہو جاون میرے دل نے فیصلہ کیتا ہے آج اس سے اتے جمعہ پڑھا دیو چلو یار میرا دوست اللہ فرماندہ ہے اما یبلغن عندک الکبر جدہ بابے اوری جھک جان ابے اوری وڈیرے ہو جان وجود چ بیماریاں آ جان تکلیفاں آ گئیں وال کالے چٹے ہونے شروع ہو گئے اس ویلے اللہ فرماندہ ہے ایکو بھی یا دوویں ہونی احدہما او کلاہما چھڑا والد نہیں نال اماں بھی ہوئے جڑے تیرے تو گند کر چھوڑے نائے تا دھوندی رہ ویندی آئی اس نو وسواس بھی دل چ نہیں آندا اللہ دی قسم تیرا لباس دھو دھو کے پویندی آئی تین سک سرما کریندی آئی تینو سجائندی رہ ویندی آئی حتیٰ کہ تینو نہا کے دوہا کے جڑا آج پھنے کھاں بنے ہوئے ہیں چودھری بنے ہوئے ہیں ملک خان سید بنے ہوئے ہیں تو اپنے آپ نو دھومن جو گاوی کوئی نہ ہے جدہ گند کرے نہ ہے ویک تا صحیح پیچھلا اپنا پاسا کے کرتوت کر دارے ہیں ویڑے ویچ کے کرتوت کریں دارے ہیں چار پائی تے تو گند کر دینا ہے نجاست کر دینا ہے پخانہ کر دینا ہے تو اپنے آپ چوکا بھی کوئی نہ ہے سمجھ آندی بھی میری گفتگو تو اپنے آپ جوگا بھی کوئی نہیں ہو چودھری دا پوترا آج تو آدھا ہے کتی آج تو آدھا ہے بے غیرت آج تو آدھا ہے تیرے وچ حیا کوئی نہیں آج تو آدھا ہے دے گھر دے اندر میری چلنی ہے اما تیری کوئی نہیں چلنی کھارے چ میری چلنی ہے وہ چٹی داڑھی والے پیو تیری کوئی نہیں چلنی جدائیں لفظ پیا بول داؤن ہے محمد رسول اللہ فرمان دین اللہ دے فرشتے بھی لعنت کریں دن تے میں محمد بھی ہو دے تے لعنت کر دا اس نوجوان تے جو خدا دی لعنت ہوئے جی تے نمازہ کیڑے کھاتے چ گئیاں جتھے میرا محمد لعنت چکرے ہائے ہائے ایک نو چاچا چاکھے نا تو بڑا لانتی ہیں اسا کیا دیں شامہ تو پہلے تیرے نال نبڑ لی سائیں مل لی سائیں انشاءاللہ ہیں تے جس نو خدا چاکھے لانتی ہے تے خدا پچھے آکھے محمد درخواست چا کرے ہائے
جے میرا محمد ہاتھ چاہ کے اس نوجوان دے بارے میں لعنت چا کرے اپنے ایمان نال دس تیرے میرے پلے کا اشارہ سے سونا محمد منبر تے تشریف فرمائے اچانک اللہ دے رسول فرمان دل آمین صحابہ پریشان والا اللہ دے رسول فرمایا آمین وال تیسرے پارے دے اندر فرمایا آمین صحابہ نے پوچھے او میرے جانے ساروں کوئی پتہ ہی نہیں کہ بنے ہیں اکھے اللہ دے رسول جی کوئی نہ او جانے یا او دا رسول جانے سانتا پتہ کوئی اللہ صحابہ سامنے بیٹھے مگر انہوں نے پتہ جیندے جاگ دے ودر مگر انہوں نے پتا محمد پوچھ دا پیا صحابہ نے پتا مشرق دی اتلی منزل کیڑی خراب ہوندی ہے 7 فٹ تلے مردہ دبیا کھلوتا ہوندہ ہے اکھے چاچے دے پتا لگ ویندہ ہے بھی قبر اتے چڑی بیٹھی ہے چڑا بیٹھا بڑے بزرگ گزرن سید عطا اللہ شاہ بخاری ملتان دے انہاں جدہ واقعہ سنے آنا بھی مولوی آدن تلے قبر آلیاں پتہ لگ ویندہ بھی قبر اتے چڑی ہے یا چڑا انہاں کہا یار کتنے احمق قسم کے لوگ ہیں یہ بھائی جان یہ قبر ہے چیک اپ کی لیبارٹری اور ٹیسٹ والی مشین نہیں ہے اسا مولویاں چیک اپ والی الٹرا ساؤنڈ والی قبر نو مشین سمجھی کھلوتے ہیں ہائے ہائے مگر اللہ دے پاک پیغمبر محمد سائیں فرمان دن جبرائیل آکھیا ہے یا رسول اللہ جس بندے دے سامنے تے محمد دا پیارا نام آوے تے اگو موکار منہ بنا کے فابویت اللہ دی کفر دی طرح کھلوتا روے تے محمد سونے دا نام سن کے تے سونے محمد تے درود نہ پڑے او دے اتے کیا ہے اللہ دی کیا ہے لعنت ہے سونا محمد فرماندہ ہے آمین دوسرے نمبر دے فرمایا جس بندے دی زندگی دے اندر آ جاوے برکت والا رمضان آ جاوے رحمت اللہ مہمان رمضان تے سنیندہ روے رب دا قرآن سارا مہینہ 11 مہینے دی طرح گزار دے وے اپنے مالک کولو اپنے گناہاں دے رجسٹر جیڑن گناہاں دیاں کاپیاں جیڑیاں گناہاں دے جناب لتے ہوئے دفتر جیڑن اپنے مالک کولو رمضان بھی گزر جاوے رحمتہ والا قرآن بھی گزر جاوے رمضان دے مہینے دے اندر اپنے رب کولو اپنے گناہ معاف نہ کراوے عید دا چن چڑھ کے آ جاوے اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر اس بندے ہوتے میں اللہ لعنت پیا کردا کون لعنت کر رہے ہیں تے تلیو میرا محمد ٹھپا پیا لاندا ہے مہر نبوت لگ رہی اللہ آمین جی میں تو آتا ہے میں محمد دا دل بھی انجے پیا کریں دے تیسرے نمبر تے رسول محترم نے فرمایا او میرے صحابہ اکرام سن لو جس بندے دی زندگی دے اندر او دے والدین بڑھے ہون تے کھارے چون تے اپنے والدین نو ناراض چا کرے اپنے والدین او دے تے تنگ ہون اوکھے ہون ان ویکھنا بھی برداشت نہ پہ کریندے ہون تے اللہ دی قسم جدے نال اماں تے پاپا ناراض ہو جاویں میرے محبوب نے فرمایا اللہ آدھا ہے او سونا محمد او 14ویں دے چن نالو سونا محمد لا امرو کا او انشاءاللہ زندگی دا دھاگا لمبا ہوئی میرا پاک پیغمبر میں رب کہہ رہا جدے نال پاپا تے اماں ناراض ہے 1000 باری بھی کلمہ پڑھے نمازاں پڑھے ذکر کرے حمداں کرے ثناواں کرے قربانیاں کرے اللہ دی قسم پورے رمضان دیاں سحریاں تے افطاریاں کراندا رہ جائے اللہ دا میرا پیغمبر او دے اٹھے تے بھی لعنت او دے بیٹھے تے بھی لعنت او دے کھاتے تے بھی لعنت او دے پیتے تے بھی لعنت او دی جوانی تے بھی لعنت او دے دکھ تے بھی لعنت سکھ تے بھی لعنت اے میں نہیں آتا اے رب رحمان کہہ رہے ہیں میری لعنت آئی تلے او امام محمد صحیح فرمان دینا آمین
تے جدے اتے خدا لعنت کرے ہن انج نہ آکھیا اگے اساں تے کدے نہیں سنیا اے مولوی منبر رسول تے کھڑے ہو کے لعنتاں کر دین وہ ساڑھے استاد ایک جاتے تقریر پہ کرن انہاں سود والا مسئلہ بیان کیتا وچوں ایک چودھری اٹھ کے آدھا ہے استاد جی تو ان کہن دیتے ہیں کہ میں سود خور ہوں سمجھ تو کوئی نہیں آئی ہونی جی کوئی نہیں آئی وچے بندہ اٹھ کے آدھا تو ان کہن دیتے ہیں میں بے ایمان ہوں میں سودی کاروبار کریں انہوں نے کہا اچھا یہ دا مطلب ہے کنجر وچے بیٹھا یہی پھر آکھنا ہی ہونا اور کیا آکھنا ہائے اندر ستھرا کر میرا دوست اپنے دل دیاں صفائیاں کر متھے دو اڈے تو 12 وجے پین مگر میں 2 لفظ لے پڑے حالت آیت میں شروع کیتی ہے تے پورا گھنٹہ ہو گیا ہائے چلو بارے شارٹ کٹ کر دیا 5-7 منٹ بیٹھے رہا سو انہیں انشاءاللہ کرن تو بھی گئے چلو بہرحال اللہ دا قرآن دا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما جدوے چیندے ہونی وبالوالدین احسانا اپنے والد اتے اپنی والدہ صاحبہ اتے تھوڑا جہا خیال کریں احسان کریں حضرت صحابی پوچھ دین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میرے اتے کہندہ حق ہے میں کہندے اتے احسان کراں پہلی باری پوچھیا میرے محمد صاحب نے فرمایا اپنی اماں تے احسان کر کس تے والدہ تے احسان کر پھر پوچھ دے یا رسول اللہ میں کہندے تے احسان کراں اللہ دے رسول فرمان دین اپنی والدہ صاحبہ تے احسان کر تیسری باری پھر پوچھے او سونیاں دا سردار محمد پاک جی میں کہندے تے احسان کراں اللہ دے رسول فرمان دین اپنی امڑی تے اپنی ماما تے اپنے اماں تے احسان کر والے چوتھی باری پوچھے او سونا محمد میں کہندے تے احسان کراں اللہ دے رسول فرمان دین اپنے والد تے احسان کر ترائے واری اماں اے اماں دا اسنو پتہ ہے جدے گھارے چ اماں کوئی نہیں جدیاں اماں قبرستان چٹور گئیاں آج انہاں نے پتہ پیا لگدا ہے یار اساں جوانا سے اماں دے ہاتھ دیاں پکیاں ہویاں سہریاں کھوینیاں والدہ دے پک دیاں ہاتھ دیاں پکیاں ہویاں روٹیاں کھوینیاں آج اماں بھی قبرستان چ ڈیرا لا لیا ہے پاپے ہوری بھی قبرستان چ راندے نے ہائے گھر دا سارا بوجھ جیڑا ہے اپنے سیر اتے چائی رکھ دیاں میں گھر چوں پہلے نکلدا آئی تے آدھیاں انشاءاللہ جتھے پیر ہووی نت خیر ہووی او میرا بچہ تینوں کدے تتی وائی نہ لگے میرا دوست اپنے والدین دا خیال کر احسان کر اج بڈھے پیو رول دے پین والدین رول رہن اجے بھی اپنے کندھیاں تے بوجھ چاہ کے اپنے گھر دا سرکٹ چلاونے چ لگے ہوئے ابے اوری دکان چلائیں دن تے پتر اوری فیس بک چلائیں دن ابے اوری کاروبار کر دن تے پتر اوری کنہ وچ میک لا کے غیر محرم دیاں عورتاں نال مستی تے منمانی دی زندگی گزار دن پھٹے لعنت ای مسلمان صدائے تے کسے ہندو تے سکھ دے کھار جم پویاں تے تا چنگائی اج تیرا پیو ہاتھ چاہ کے تیرے واسطے اپنے مالک کول بددعاواں نہ کرے آئی میں نے اللہ دی قسم ہے او چٹی وداڑی والے بابے دی گل ستیاں پیا میں بھول دی کوئی نہیں جیسا کہ مولی صاحبہ میرے پتر نو آنکھ میں تانے مار لوے میں نو کالا کڑ لوے میں نو پلیتے کر لوے میں نے چھڑک لوے کرے مگر میرے سیرے چل لتر تے نہ مارے میرا دماغ ان لتر چھلن دے قابل کوئی اللہ سن ہدایت نصیب فرما مگر اللہ فرماندہ ہے فلا تقل لہما اف توجہ میرا دوست تو آدھیں جے تم میری نام منی توجہ کرے ہے دوستو جے تم میری نام منی جے تم میری گالنو نام منیا نوجوانوں خیال کرے ہے اللہ دی قسم ہے اللہ فرماندہ تو تے آدھیں او پیو صدی ونا لیا
ओए बाबा सदीवन वालिया जे तू मेरी बात नू ना मनिया ते मैं इंज कर देंगा ते औंज कर देंगा। अगो प्यो चंगा होवे तो आखे जा जो होंदे ही कर ले, मगर तीन मिन कह रहे अल्लाह फला तकुल लहुमा, जिथे अम्मा दा बोल आ जाई, हाय हाय, जिथे तेरा वालिद होठ हिला देवे, जिथे फैसला तेरा वालिद साहिब कर देवे, तेरी अम्मा जान ओ जालमा जिस 9 महीने तेन अपने पेट च चा के रोटियां पकाईंदी रही है, सालन पकाईंदी रही है, अपने हाथ दे अंदर झाड़ू चा के अपने घर दियां तेरे घर दियां सफाइयां ते मंजाइयां करेंदी रह गई है। आज तू आदा है जे तू मेरी ना मन्नी मैं ये कर देंगा ते वो कर देंगा। अल्लाह फरमांदा सुन मेरे मुहम्मद दा फैसला, सुन मेरे पैगंबर दा पैगाम, सुन मेरे मुहम्मद दा ऐलान, सुन मेरे पैगंबर दी तकरीर। ये अल्ताफ फरमान शाकिर दा बोल नहीं, ये मेरा कौल नहीं, मेरा ऐलान नहीं, ये मेरा बयान नहीं। हाँ पढ़ के तेनू सुनाया ते मैं है, हकीकत च मेरे पैगंबर दा बयान है, ये मेरे पैगंबर दी तकरीर है। अल्लाह दे रसूल फरमांदे ने फला तकुल लहुमा, तवज्जो सिर्फ मेरे वाल नौजवानों ख्याल करे, बुजुर्गों ख्याल करे, मेरिया मामा ते मेरिया भैणा ख्याल करे। अल्लाह दा कुरान है फला तकुल लहुमा उफ़िन उफ़िन उफ़िन। जे तेरा बापा कोई गल कर देवे ते कोई यही यही ना कीती कर। जे तेरी अम्मा कई गल चकरे मथे ते वट ना पाया कर। जे 5 मिनट रोटी लेट हो जाए ते दस्तरखान चाह के ते अपनी अम्मा दे मुंह ते ना मारिया कर। जे वालिद किसे काम तो मना चकरे ते अल्लाह दी कसम हया कीती कर। अपने प्यो दी चिट्टी दाढ़ी विच हाथ ना पाया कर। हाय हाय ते असां के आदे हैं अल्लाह अकबर। टाइम दोड़ा इजाजत नहीं पिया देंदा के करा मजबूरी है। सुबहान अल्लाह। मैं भाइयों ने आख्या मेरा जुमा ना रखो क्योंकि मेरी तकरीर शुरू होंदी 1.25 घंटे तो बाद मुड मैं बन रहा तो हुण तुहाडा टाइम खत्म होया पिया। तो कुछ मेरे भिरा गप्पियां च वे दिन भी छड्डना पता नहीं किस वेले 2-4 मिनट पा वही सो ये जड़ियाँ 2 ऐतां ने अज खत्म कर जावीए ना, अगों पता नहीं आवना भी है या कोई ना, मौत टाइम देवे या ना देवे। अल्लाह फरमांदा उफ़िन, ख्याल करें जबान ना हिलावें। छो मैं तो शादी उदे करनी है, मैं तो शादी उदे करनी है। अगो अब्बे अंता इस गल का कोई नहीं पता कि नौशहरे दे मौलवी 17,000 दे के मेरा पुत्र तवीज़ भी लिखा के ते बाजू नाल बद्धा होया ते एक जेड़ा पुरानी बेर नाल भी टंगाया है। मौलवी साहबुरा आख्या, खतीब साहबुरा आख्या, हजरत जी ने आख्या ज्यों ज्यों बेर दी टहनी हिलदी रासी तेरी ओ कर्मा आली संगती दे मां ते प्यो दा भी दिल तेरे वाले हिल वही सी। हाय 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 खुदा दा वास्ता ही इन्हां मौलवियां लोगां दियां इज्जतां लीरो लीर करना बड़ा आसान है। जे तेरे मेरे विच कोई गैरत दी रत्ती होवे मैं आखा मौलवी जी मैन तवीज़ दे अपनी धी दे बारे दे अंदर, मैन तवीज़ दे अपने मुल्ला साहिबा अपनी बेटी दे बारे दे अंदर, मैं तेरी धी दा तवीज़ लैवन आया, मैं तेरी धी नाल अकद निकाह करना चाहना। अल्लाह दी कसम चाह के तलब इल्म दे मौलवी दे मथे ते 12 बजे वैसल फतवे तेनू लासी, पलीते तेनू कड़सी ते नक्सी, तेरे अंदर शर्म ते आया कोई नहीं। मैं मसीद दा खतीबा, मैं अलामा सदीवन वाला, हाफिज ते कारी सदीवन वाला, मगर नौजवाना अल्लाह दा वास्ता तेनू दे के कह रहा अपनियां धीयां भैणां दी इज्जत नो महफूज कर। इन्हां मज्जो नंगियां लिफंगियां कोल ना भेजिया कर। सारी हर एक हरकत दा गवाह है मेरा कुरान है। जेड़ा कुछ लेना ही पूछना तेरा काम है,
تے دیونا قرآن نو کھلن والے رب رحمان دا کام ہے تے جتھے میرے مالک نے جوڑا لے کے چھوڑیا ہے نوشہرے دا مولوی ٹپ ٹپ کے بھی آ جائے اس نو تروڑ کوئی نہیں سکدا تے جے او نہ جوڑے سجے بازو نال بن لائے کھبے بازو نال بن لائے لتاں نال بن لائے گل دے اندر پا لائے آ تینو اس دے اندر بھی محمد دا سنا فرمان سنا دیا میرے محمد نے فرمایا من اللہ کا تمیمتن فقد اشرکا جس نے گلے وچ تویز پایا او دی آس تے امید تویز تے لگی میرا محمد دا من اللہ کا تمیمتن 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 فقد اشرکا اہل حدیث لکھے تا مشرکے دیوبندی لکھے تا مشرکے مولوی الطاف فرمان نہیں میرا پیو بھی لکھ کے دے وے او دے نال دا 14 طبقے چ کافر تے مشرک کوئی نہیں میں اپنے محمد دے فرمان نو کنڈ نہیں کرنی مگر ہاتھ جوڑ کے عرض کرانگا جتھے میرا دوست تیرا والد فیصلہ چکرے رب دا قرآن دائی اوفن اگو زبان نہ ہلاویں نمبر 4 اللہ دا قرآن دے لا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما مارنا تو بڑی دور دی گل تنہرہما چھڑکا بھی نہ دے میں اچھا اللہ سائیاں ابے جانو والدہ صاحبان کیڑے طریقے نال بولنا ہے اللہ دی قسم توجہ میرا دوست قرآن پاک کہہ رہی 15واں سپارہ سورہ بنی اسرائیل آیت نمبر 22 اللہ فرماندا ہے قُلْ لَهُمَا قَوْلًا قُلْ لَهُمَا قَوْلًا کریما پیار نال بولیا کر محبت نال بولیا کر لہجہ نرم رکھیا کر انداز نرم رکھیا کر سونے طریقے نال سونے انداز نال ٹھونے ٹھنگ نال سونے حربے تے اصول نال ابے اوری سختی نال بولن تو آگ بابا جان او میرے پیارے ابا جان او یارے تے ابا کافر بھی ہوئے تے ابراہیم پیغمبر بول کیا دے یا ابا تے لا تعبد شیطان اے میرے پیارے ابا جان او میرا محبوب بابا شیطان دی پوجا پاٹ نہ کر کافر ہون دے باوجود مشرک ہون دے باوجود خدا دا پاگی ہون دے باوجود ابراہیم پیغمبر اپنے باپ دی عزت کر کے وکھا دیتی اللہ نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل فرما کے محمد دی امت نو تلقین فرمائی خبردار لا تنہرہما وقل لہما قولا کریما چھڑکا بھی نہیں دینیاں تے پیار نال گفتگو کرنی ہے اگے اللہ فرماندا واخفض جس ویلے ابے اوری بڈھے ہو جان واخفض لہما جناح الذل من الرحمہ اس ویلے کندھے جڑن اے طاقتاں جڑیاں اے ہمتاں جڑیاں اے قوت جڑی ہے اے بہادری جڑی ہے اس نو پیو دے سیر تے استعمال نہیں کرنا بلکہ اپنے کندھیاں تے وجود دی طاقت نو جھکا کے رکھنا ہے واخفض واخفض نیواں بن کے رہنا ہے ابے نہ اپنے کندھیاں تے چاہنا پوے تے چاہ لویں تین وی تے چاہندا رہیا جی تین بھی تے کھڑیندا رہا تین بھی چوریاں پلویندا رہا تین بھی ٹکی ٹافی تیرے منہ میں پا کے تے اپنے کندھیاں تے اٹھا کے سیر اتے بہا کے گلیاں وچ پھریندا رہا واخفض اپنے کندھے جھکا میرا دوست واخفض لہما جناح الذل من الرحمہ آخری گل کراں تے اجازت چاہواں جس ویلے باپ فوت ہو جائی والدہ فوت ہو جائی دنیا چھوڑ کے چلے جاون جایا کر قبرستان میرا دوست قبرستان جایا کر میرا بزرگ او میرا بھائی اماں دی قبر تے ویسے
بابے دی قبر تے ویسے مامے دی قبر تے ویسے ایک نمبر تے تینوں اپنی موت یاد آسی کہ اماں نے ہٹ کے میرے ویڑے وچ کوئی نہیں آنا، والد نے میرے کول کوئی نہیں آنا، مگر اس ویلے کے کیتا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ سائیاں میری اماں تے رحمتاں کر، میرے والد تے رحمتاں کر، میرے والد دیاں گناہاں معاف کر، میری اماں دیاں گناہاں معاف کر، رحم فرماؤ میرا مالکا۔ کنج طرح قُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ میں نے چلنا سکھایا، میں نے بولنا سکھایا، میں نے کھاونا سکھایا، میں نے کمانا والا سکھایا، میں نے پڑھایا، میں نے لکھنا پڑھنا سکھایا، میں نے محمد دا طریقہ دسایا۔ اللہ فرماندا ہے حیا والا بندہ، غیرت والا نوجوان، عزت والا نوجوان، عظمت والا نوجوان ہکے پیو دا پتر حلالی ہوا ہوندا ہے جیڑا جیندیاں وی عزت کرے تے جدا والدین دنیا تے چھوڑ کے چلے جان، اس ویلے اللہ فرماندا ہے انہاں دے واسطے اپنے ہاتھ چا کے اللہ دے کولوں رحمت دیاں درخواستاں تے اپیلاں کریندے رہ جا۔ نوجوانوں، او میرے بھائیوں تے بزرگوں تے دوستوں، اللہ دا واسطہ ہی خدا دا واسطہ تین دے کے کہہ رہے ہیں آج ٹائم ہی اپنے والدین دی عزت کر لائے، قدر کر لائے، نہ ہٹ کے کوئی نہیں ملنا۔ جے نہیں ہو یقین آؤں تے اپنے والد کو پوچھ لویں، اپنی اماں کو پوچھ لویں۔ والدین اتے تنقید نہ کیتی کر، والدین نو ماریا نہ کر، چھڑکا نہ دتیاں کر، تانے نہ مارے کر، بکواسا نہ کیتیاں کر۔ کیوں؟ جے تو ایک کم کیتا محمد دے نزدیک بھی تو لانتی ہے، محمد خدا دے نزدیک بھی تو لانتی ہے۔ آخری بات تے غور نال تے دھیان نال سن لو، میرے سامنے 20 سپارہ ہے سورہ عنکبوت آیت نمبر 7 اے قرآن ہاتھ کھول کے کہہ رہے ہیں۔ اللہ فرماندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا۔ اور 14 طبق دی کائنات دے لوگوں سن لو، اپنے والدین اتے حسن سلوک کرے ہے، احسان کرے ہے، احسان کرے ہے، چنگا ورتی ہے اپنے والدین نال۔ اللہ کدوں توڑی کداں تک؟ اللہ فرماندا ہے اگلی گل تھوڑی جی دھیان نال سن لے، جے تیری اماں چا آکھے نا، تیرا والد صاحب چا آکھے پترا تیری شادی بڑے چاہ نال کیتی جائی، بڑیاں دھوم دھام نال کیتی جائی، 10 سال 12 سال 15 سال ہو گئے، ہاں تے نہ کوئی نہیں ہوئی، پترا انج کر میں تیرے نال تے تیری گھرے والی نال گواڈیاں دی رن نو گھلدیاں تے ایک واری نا گجرات جمعراتی شاہ دولے دے دربار اتے اچھاڑی صرف چاڑے اور کدائی نہ اجویندہ نا تے لاہور لگا جا۔ اللہ فرماندا ہے اے نمبر ہے اس مقام اتے آکے، اس سٹیج اتے آکے، اس درجے اتے آکے تین میں اللہ دی وحدانیت تے اللہ دی توحید دے اندر شرک کرن دی دعوت تیرا باپ دے وے، تیری والدہ دے وے، تیرا کنبہ دے وے، تیرا قبیلہ دے وے اور تیرا مسجد دا ملہ دے وے، خدا دا واسطہ دے کے آدھا پیوں۔ اللہ فرماندا ہے وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ إِلَيَّ مَرْجِعُكُمْ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ خیال کریں کہ اس کام دی تین کوئی دعوت دے وے نا، جیندے دا دروازہ چھوڑ کے، مالک دا دروازہ چھوڑ کے، رحیم کریم غفور رحیم سمیع علیم علیم بذات الصدور دے مالک تو ہٹا کے کسے اور دروازے والتین کوئی دعوت دے وے، سکا پیو بھی دے وی نا انکار کر دے وے، چھٹلا دے وے، بابا تیری عزت ضرور ہے، تیرا مقام ضرور ہے، تیرا درجہ ضرور ہے، تیری رفت بلندی ضرور ہے، مگر میں مار دے سکدا پیارے ابا جان اور میرے والد صاحب اے میری پیاری اماں جان۔ جے زکریا پیغمبر نو 120 سالاں تک رب ہاں بھی نہ کرے نہ بھی نہ کرے، زبردستی زکریا پتر نہیں لے سکدا۔ میری پیاری اماں میں لکھ واری شدولے
دے کول جاواں، لکھ واری لاہور جاواں، کبیر والے جاواں، ملتان جاواں، بڑی سرکار تے جاواں، بہو سلطان تے جاواں، میں ٹھڈے لیندا لیندا مر تا سکدا، جے او دیاں مرضیاں نہ بنن نا تے اللہ دی قسم کئی شے وی نصیب شرک دی تین دعوت ملے تے اس ویلے اپنے والدین نو ستھرا کر کے جواب دینا ہے بابا اے میں کام نہیں کر سکدا۔ اللہ پاک دوہن تے من اپنے والدین دی عزت تے قدر کرن دی توفیق دے، وما علینا الا البلاغ المبین۔ اے میرے بھائی ملک عبد القیوم صاحب ماشاءاللہ ہر جمعہ جڑا ہے ربانی افیشل انہاں دا چینل ہے، انہوں سبسکرائب کریا کرو یوٹیوب دے اتے جا کے، تمام علماء کرام دے خطبات جمعہ، اج دا بھی خطبہ جمعہ، ہر خطبہ جمعہ ماشاءاللہ ریکارڈ کر دینے۔ اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے، انہاں دے کاروبار دے اندر مال جان دے اندر اللہ برکتاں نازل فرمائے، اور دین دی اشاعت دا ایک بہت بڑا ذریعہ ہے کہ جڑا اگے چلدا چلا جا رہا ہے، پوری دنیا دے آواز جڑی اللہ دے قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دی جا رہی ہے۔ اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔